سب نام پیارے لگدے نے سب نام پیارے لگدے نے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے وچ ہے چری چایا محمد دا سب نام پیارے لگدے نے اونوں مالو زر دی لوڑ نہیں کسی نعمت دی کوئی تھوڑ نہیں زر مال تے شایاں بھل ویندا زر مال تے شایاں بھل ویندا جو بنے دا غلام محمد دا سب نام پیارے لگدے نے بڑا پیار والا جملہ انشاءاللہ بڑے سارے دن دی تھکاوٹ لے جائے گی امام دادا ہو جائے گا سنگ دل وی کول جیا جاندے مکھ تک لیندے دل دے باندے سنگ دل وی کول جیا جاندے مکھ تک لیندے دل دے باندے لاگل اللہ سلامت رکھے سنگ دل وی کول جیا جاندے مکھ تک لیندے دل دے باندے کافر وی راتی لک لک کے ہائے دشمن وی راتی چھپ چھپ کے مشرک وی راتی اٹھ اٹھ کے آ سنن قرآن محمد دا سب تکبیر آخری خطاب ہے بھائی جان دا دوویں آ چکو نا اداری دا ثبوت دیو اینڈ فکر باہر ویکھو کڈی لگی ہے نعرہ تکبیر خدمت مصطفیٰ نام مصطفیٰ نام مصطفیٰ قرآن کاری احمد حسن ساجد صاحب وہی سارے زندہ باد خطیب اسلام مبلغ اسلام مولانا عثمان ساجد صاحب زندہ باد اللہ دی قسم اے دے نالو وسیع ظرفی کی ہو سکتی خطیب دے نعرے لائے ہاں اللہ انہاں دی زندگی دراز فرمائے اللہ انہاں دی خطابت دے اندر انہاں دی آواز دے اندر انہاں دے علم دے اندر انہاں دے عمر دے اندر برکتہ رحمتہ دا نزول فرمائے ماشاءاللہ تسی چارج ہو گئے دے وہ جو کرنا سب نام پیارے لگدے نے سب نام پیارے لگدے نے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ بڑا بڑا جملہ جی محبت نال سماعت فرمانا اللہ غور کرنا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا صدیق نے سارا کچھ قربان کر دیتا بھی سبحان اللہ بھی نہیں کہندے راتوں میں آج چوکے کو سبحان اللہ محبوب نے جب اعلان کیتا صدیق نے سب قربان کیتا وار کے تن دیاں لیراں وی وار کے تن دیاں لیراں وی کیتا خوب کرام محمد دا سب نام پیارے لگدے نے ہے وکھرا نام محمد دا کوڑ کنڈے دے رہن والے ہو مسجد نصیر الاسلام دے دران والے ہو اللہ دی قسم جملہ سنیا جے تواڈے امام دا ٹیسٹر جے ویکھنا چاہنا کتنی کوئی امام دی حرارت لے کے بیٹھے جے اللہ اللہ غور کرنا حضرت بلال نو میاں ماردا پے پتہ حضرت بلال کی کہندے نے ہر ظلم گوارا ہے جگدا محبوب دا در نہیں چھڈ سکدا ہر ظلم گوارا ہے جگدا محبوب دا در نہیں چھڈ سکدا تن جھلس گیا لیکن لاوے تن جھلس گیا لیکن لاوے تن جھلس گیا لیکن لاوے نعرہ سریام محمد دا سب نام پیارے لگدے نے ہے وکھرا نام محمد
करता दुआया जुमला रहना चाहे तुहाडे वास्ते भी ते अपने वास्ते दुआ कर देवां ऐ गसीरत पूरी कर मौला बुलवाल अपने घर मौला जिन्हें बैठे उलमा बैठे बच्चे जवान बुजुर्ग मावा भैणा अल्लाह बार बार अपने घर दियां ज़ियारतां नसीब फरमा मदीना पाक मस्जिद नबी रियाजुल जन्नत के नवाफिल नसीब फरमा अल्लाह अल्लाह दुआ करना मोहब्बत नावीन कह देना अल्लाह मोहब्बत दा जुमला प्यार दा जुमला ऐ गसीरत पूरी कर मौला बुलवाल अपने घर मौला जावे के तार को मंजर जावे के साथ दो मंजर जिते गए आराम मुहम्मद दा सब नाम प्यारे लगदे ने सल्लल्लाहु अलैहि वसल्लम